فرمایا علی جی جویں میں نبی دیاں گلیاں دی جدائی پسند نہیں کردا ایویں میں نبی پاک دیاں گلیاں وچ لڑائی بھی پسند نہیں کردا میں نہیں چاہتا میری وجہ تو مدینے وچ خون بہے میں نہیں چاہتا میری وجہ تو میرے پیغمبر دے پاک شہر دے اندر تلواراں نکلن میں نہیں چاہتا میری وجہ تو جنگ ہوئے مدینے دے اندر میں پسند نہیں کردا واہ عثمان تیرے صبر تو صدقے جاواں واہ عثمان تیرے تحمل تو صدقے جاواں واہ عثمان تیری عظمت نو سلام ہے میں کٹ سکنا لیکن نبی پاک دیاں گلیاں دامن میں خراب نہیں کر سکتا سیدنا حضرت علی المرتضی واپس آ گئے چل دیاں 18 ذوالحج دا دن آ گیا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نماز فجر ادا فرمائی خواب آیا خواب اندر نبی پاک علیہ السلام دی زیارت ہوئی نبی پاک نے فرمایا عثمان ہو سکتا ہے اج دی افطاری تواڈی ساڈے نال ہو جائے ہو سکتا ہے تواڈی ضیافت اسی کر لئیے خواب تو بیدار ہوئے نا آپ دے چہرے تے مسکرا کھٹے اپنی زوجہ محترمہ نو خواب سنایا فرمایا لگتا ہے محبوب نال ملن دا وقت قریب آ گیا ہے لگتا ہے دنیا تو جان دا ویلا قریب آ گیا ہے لگتا ہے جام شہادت نوش کرم دا وقت قریب آ گیا ہے آپ نے قرآن پاک نو پکڑیا اللہ پاک دی پاک کتاب قرآن پاک دے تلاوت شروع کر دیتے آپ نے شروع تے قرآن شروع کر دیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ قرآن پڑھتے چلے جا رہے قرآن پڑھتے چلے جا رہے سیدنا حضرت عثمان کی سیرت سنتے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو اور نوجوانوں عثمان دی شہادت دے سٹیٹس لگا دے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو اشتہار چھپا کے تے کانفرنساں کروان دے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو دیواراں تے بڑے بڑے فلیکس جناب عثمان دی شہادت دے بارے لگا دے ہو قرآن دی تلاوت پھر بھی نہیں کر دے ہو حضرت عثمان کی شہادت کے دن پر تعطیل اور چھٹی کروانے کے احتجاج کرتے ہو قرآن پھر بھی نہیں پڑھتے ہو عثمان کا پیغام قرآن ہے عثمان قرآن کا پیغام دے کر گئے قرآن پڑھیے ہر حالت میں قرآن کی تلاوت کیجئے ہر حالت میں قرآن نو اپنا بیلی بنا لو قرآن نو اپنا دوست بنا لو قرآن نو اپنے سفر دا ساتھی بنا لو قرآن نو اپنے ادر دا ساتھی بنا لو قرآن نو اپنے خلوت دا ساتھی بنا لو قرآن نو اپنی جلوت دا ساتھی بنا لو اللہ لسان نیکی دا بدلہ نیکی حضرات ایک تو بڑے اہم اعلان نے پہلا اعلان ہے کہ انشاءاللہ 11 جولائی دا جمعہ جو کہ 12:05 ہو گئے نے جمعہ شروع ہو گیا سمجھو آج دا انشاءاللہ جمعہ سراکی زبان دے مایا ناز خطیب مقرر انقلاب دائی کتاب و سنت اور جماعت بہترین خطیب حضرت علامہ عبدالحنان ثاقب صاحب جو کہ احمد سعید ملتانی دے انداز دے اندر سراکی زبان اندر جس طرح قاری یاسین بلوچ صاحب اس انداز دے اندر بہترین مقرر انشاءاللہ تسی جمعہ پڑھو گے تو اڈا ایمان تازہ ہوئے گا تو انہوں پتہ میں جیڑا بھی خطیب سادنا اللہ دے فضل نال لوگ بات جو طریفہ کر دینے جی پہلی برا سنے ہیں چس بڑی آئی ہے انشاءاللہ جمعہ پڑھو گے تے ڈیمانڈ کرو گے جی انہوں دوبارہ بلایا جائے اسی طرح 11 جولائی برو جمعہ بعد نماز عشاء جامع مسجد توحید اے جڑی بسم اللہ سی این جی دے نال ہے حضرت مولانا عثمان سیکھو صاحب قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ ان خطاب فرمان گے اور آخری دعائیں کرو کہ اللہ پاک اپنی رحمت دے نال ساڑھے کچھ نمازی بیمار نے ان آواز سے خلوص نیت دے نال دعا کرو مستری محمد مشتاق مغل صاحب جو کہ کافی دیر تو بیمار نے ان آواز سے دعا کرو اللہ پاک انہوں نے صحت والی ایمان والی زندگی عطا فرمائے اچھی کہو نا آمین انہوں نے بڑی دیر ماشاءاللہ تہجد اذانے تے دیتی ہے مستری مشتاق مغل صاحب اور انہوں نے پوری محبت اور باقاعدگی دے نال آکے فجر اور تہجد اذانے تے دیتی ہے
اولا واسے دعا کرو اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ اسی طرح ساڑھے پیارے بھائی اسال اللہ انصاری صاحب جو کہ کافی دیر تو بیمار نے، الحمدللہ تہاڈیاں دعاواں نال اللہ دی توفیق نال بہتری آ رہی ہے دن بدن، انشاءاللہ چند دنوں دے اندر اللہ دے فضل نال یہ بھی بیماری دور ہو جانی ہے اور انشاءاللہ اللہ نے تندرستی دے دینی ہے۔ کہو انشاءاللہ، کہو یار کی جے وہ دعائی رب نے دینی، شفا اللہ نے دینی ہے، تو ہی کیوں نہیں بول دے؟ دعا کرو اللہ جنہیں بیمار نے اللہ شفاواں دے وے، یا اللہ جے اس مجمع کو بیمار بیٹھا اللہ شفاواں دے دے، اللہ کو دکھی آیا دکھ دور کر دے، اللہ کو بے اولاد آیا تے گود ہری کر دے، اللہ کو مقروض آیا تے قرضے دور کر دے، اللہ کو تیاں دا باپ آیا تے اللہ تیاں دے نصیب چنگے کر دے۔ حضرات اور آخری دعائے وے کہ جتنے ساڑھے پروگرامہ دے معاونین نے جو ساڑھے نال بڑھ چڑھ کے تعاون کر دے نے، بھائی احسان اللہ صاحب، ڈاکٹر شوکت صاحب، جناب عبدالوحید مغل صاحب، حکیم نصر اللہ صاحب، قمر مغل صاحب، شیخ عرفان صاحب اور حاجی عبدالرشید مغل صاحب، جناب مستری مشتاق مغل صاحب اور بالخصوص حاجی محمد شہباز مغل صاحب اور انہاں دے رفقا احباب جماعت رانا ذوالفقار صاحب، جنی اتھوں دی ساڑھی انتظامیہ جو بھی ماشاءاللہ ساڑھے نال تعاون کر دینے، سب واسے دعا کرو اللہ انہاں دے کاروبار چ برکت فرمائے، اللہ انہاں دے دسترخوان وسیع فرمائے۔ آج حاجی شہباز صاحب نے ماشاءاللہ کھانا پکایا سی علماء دا، کمال کر دیتی، اللہ پاک انہاں تے رحمت فرمائے، اللہ برکت فرمائے۔ ہن تواڈے سامنے میں دعوت خطاب دینا قاری القرآن، محبوب عوام، وکیل صحابہ و اہل بیت، کروڑوں دلوں دی دھڑکن، کروڑوں دلوں دی جان، میرے ویر اور میرے محترم المقام جناب حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب اف اکاڑا تشریف لے آندے نے اور خطاب فرماندے نے۔ قاری القرآن جناب حضرت قاری محمد بنیامین عابد صاحب ایک باری محبت دے نال ذرا اللہ اکبر دا نعرہ بلند کرو، ذرا نعرہ تکبیر۔ قاری صاحب نے یہ محسوس کراؤ جب ان تلاوت ہوئی ہے تو قاری صاحب دا بیان ہو رہا ہے، ایڈا لمحہ سفر کر کے آئے نے اور ویکھو تسی سفر بھی کیتا ہے، کتے فقیر والے محمد گل کھانا کھادا تو وہ تو ٹر دے تے مسیتے آئے نے، عالم چوکو ٹر دے آئے نے، یہ دے لے تقریر کر دیا پھر بھوک لگ دی۔ کارکنان عظمت صحابہ علیہ ماشاءاللہ کثیر تعداد اندر دوست آئے نے، اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے۔ پوری محبت نال یار ایک باری اپنے اللہ دا نعرہ بلند کرو، نعرہ تکبیر۔ حاجت روا مشکل کشا، جیڑا مندہ اچھی بولے ذرا، حاجت روا مشکل کشا، عظمت مصطفیٰ، عظمت صحابہ، شان اہل بیت، عظمت آل رسول، شان اولاد علی، عظمت صحابہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله
وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا تکریم ہے لازم سیدان دی پر سید ہندہ کونے آویخ حدیث پیغمبر دی تیرے دھپ جن سارے دھونے تے آقا چک کے حسن نو تلیاں تے لگے فرمانے اے بچڑا میرا سید ہے دسو اس تو سونا کون ہے مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے او دی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اج دے اس پروگرام دے کنوینئر جناب مولانا عبدالغنی محمدی صاحب اور ساڑھے میزبان حاجی شہباز صاحب و دیگر احباب جماعت اللہ پاک سب نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے میرے تو قبل بھائی انعام الرحمن محمدی صاحب سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور منقبت ذکر کر چکے نے اس تو پہلا حضرت ربانی صاحب حافظہ اللہ تعالی بھی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی بالعموم اور جناب سیدنا حضرت علی المرتضیٰ دی بالخصوص عظمت اور شان بیان کر چکے پچھلے دنوں دے اندر میں گجراں والا آیا ساتھ میں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی عظمت منقبت اور شہادت دا ذکر کر چکے ہیں تو میں مناسب سے سمجھیا ہے کہ آج تہاڈے سامنے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور شہادت دا ذکر کیتا جائے
سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا نام ہے عثمان، اور جڑا لفظ عثمان ہے اے دے وچ 5 حروف نے، کنے 5 کوری تے بولو کنے 5، جویں آپ دے نام دے حروف 5 نے، ایویں اج آپ دیاں صفتاں بھی 5 بیان کرنیاں نے۔ پہلی آپ دی صفت یہ ہے کہ آپ ذوالنورین نے، دوسری آپ دی صفت یہ ہے کہ آپ ذوالہجرتین نے، تیسری آپ دی صفت یہ ہے کہ آپ سخیاں دے پیشوا نے، اور چوتھی آپ دی صفت یہ ہے کہ آپ پیکر شرم و حیا نے، اور 5ویں آپ دی صفت یہ ہے کہ آپ پیکر صبر و رضا نے۔ اے 5 صفتاں آج تو آڈے سامنے ذکر کیتیاں جان گئے۔ آؤ سب تو پہلی صفت تو آغاز کرنے ہیں۔ پہلی آپ دی صفت ہے کہ آپ ذوالنورین نے، یعنی 2 نوراں والے۔ عام ساڑی اردو زبان اندر بیٹی تے ایک لفظ اے بھی بولیا جاندہ ہے کہ اے میری نور نظر ہے، لاڈ وچ آکے پیار وچ آکے باپ اپنی بیٹی نو کہہ دیندہ ہے اے تے میریاں آنکھاں دا نور ہے، میری نور نظر ہے۔ تو اس تناظر دے اندر نبی پاک علیہ السلام کی 2 نور نظر سیدنا حضرت عثمان کے نکاح میں۔ بعض لوگاں دا موقف ہے کہ نبی پاک دی ایک کوئی بیٹی سی، حالانکہ اے موقف غلط ہے۔ صحیح موقف ہے کہ نبی پاک دیاں کنیاں بیٹیاں سن، بولو 4 بیٹیاں، اور ادھا اشارہ کنایا اللہ پاک نے قرآن پاک اندر بھی فرمایا ہے، لیکن قرآن پاک اندر جو اشارہ کنایا آیا ہے او دے تو پہلا ایک مسئلہ سمجھ لو کہ بیٹی نو اپنی پنجابی زبان وچ کی کہندے نے تھی کہندے نا، تے اردو وچ کہہ دیندے نے بیٹی، تے انگلش وچ کی کہندے نے انگا جڑا کچھ آکھیا ہے، تے اگے آگی عربی وچ بیٹی نو کہندے نے بنتن، کی کہندے نے بنتن۔ ایک بیٹی ہوئے تے بنتن، 2 ہون تے بنتین، زیادہ ہو جان تے بنات۔ ہون سنو قرآن پاک دی آیت، ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو ادھتی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اللہ پاک فرماتے ہیں میرے محبوب پیغمبر محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम जी कुल्ली अज़वाजी का अपनियां बीवियां नू कह दियो वबनाती का अपनियां बेटियां नू पर्दे दा हुक्म दे दियो। अगर एक बेटी हुंदी अल्लाह फरमांदे कुल्ली अज़वाजी का व बिनती का, अगर मेरे पैगंबर दियां दो बेटियां हुंदियां अल्लाह फरमांदे कुल्ली अज़वाजी का व बिनती का। लेकिन अल्लाह पाक ने वाहिब दा लफ्ज़ भी नहीं बोलिया, तस्निया दा भी नहीं बोलिया, बल्कि अल्लाह पाक ने जमा दा लफ्ज़ बोलिया। फरमाया कुल्ली अज़वाजी का व बनाती का। सोने अपनियां बेटियां नू कह दियो। लिहाजा पता लगा मेरे पैगंबर दियां चार बेटियां, अल्लाह अल्लाह सब तो बड़ी बेटी दा नाम सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा, उस तो छोटी बेटी दा नाम सैयदा रुक़ैया रज़ी अल्लाह तआला अन्हा, उस तो छोटी बेटी दा नाम सैयदा उम्मु कुलसूम रज़ी अल्लाह तआला अन्हा, और सब तो छोटी बेटी दा नाम सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा। ये सारियां मेरे नबी दियां बेटियां, अजमत वालियां, शान वालियां। अल्लाह वाला किड्डी प्यारी गल करदा है। आयशा सिद्दीक दी बेटी है, ज़हरा नबी दी बेटी है, ए शजराई को गर्दाए, इस गल तो मुनकर सड़दा है। मोमिन दा सीना ठरदा है, मोमिन दा सीना ठरदा है। आशान दसां तैनू आका दियां धियां दा, आशान दसां तैनू आका दियां धियां दा, ज़ैनब ज़हरा कुलसूम नाले पाक रुक़ैया दा। ए दियां हिन रसूल दियां नाले बहना हिन बतूल दियां, ए दियां हिन रसूल दियां नाले बहना हिन बतूल दियां। इरशाद रबे अकबर दाए, इस गल तो मुनकर सड़दा है। मोमिन दा सीना ठरदा है, मोमिन दा सीना, मोमिन दा सीना ठरदा है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हज़रत मोहतरम इन्हां दो बेटियां मेरे पैगंबर दियां, जिन्हां दा निकाह सैयदना हज़रत उस्मान नाल होया। पहली मेरे पैगंबर दी बेटी सैयदा रुक़ैया, रुक़ैया का माना पनाह मांगने वाली। इन्हां दा निकाह सैयदना हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला दे नाल होया। अल्लाह पाक ने एक बेटा भी अता कीता जिहदा नाम अब्दुल्ला रखिया, लेकिन छोटी उम्र दे अंदर वो बच्चा अल्लाह नू प्यारा हो गया, दुनिया छड़ करके चला गया। सैयदा रुक़ैया रज़ी अल्लाह तआला अन्हा ने हज़रत उस्मान दे नाल पहले हिजरत हबशा कीती, फिर हिजरत मदीना कीती। हिजरत करके मदीना तैयबा दे अंदर आए। इधरों ग़ज़वाए बदर आ गया। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया उस्मान मेरी बेटी बीमार हो गई है, तेरी बीवी बीमार हो गई है, तो रुक़ैया दे कोल रहेगा, उदी इयादत करेगा, उदी देखभाल करेगा। अल्लाह अल्लाह असी बदर विच लड़न वास्ते जावांगे। सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला करदे ने महबूबा मैं भी बदर विच जाना चाहना, मैं भी लड़ाई करना चाहना। नबी पाक ने फरमाया उस्मान तू रहेगा मदीने दे अंदर, तू रहेगा अपनी बीवी दे कोल, तो रहेगा मेरी बेटी दे कोल। अल्लाह पाक जिहड़ा अजर बदर विच लड़न वालियां नू अता करेगा, अल्लाह पाक कोई अजर मदीने विच रह के तैनू अता कर छड़ेगा।
اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی مدینے وچ رہ گئے میرے پیغمبر دے صحابہ بدر اندر گئے اللہ پاک نے فتح نہ نوازیا واپس آئے مدینے دے لوگ میرے نبی دا استقبال کرن واسطے مدینے تو باہر نکلے میرے پیغمبر کر کے نظر دوڑائی فرمایا استقبالیو تواڈے اندر جناب عثمان نہیں نظر آندے پے محبوبہ عثمان تے قبرستان وچ موجود ہے فرمایا خیر ہوے عثمان قبرستان وچ کی پیا کردا ہے محبوبہ اج تواڈی بیٹی رقیہ جڑی بیمار ہے او دنیا تو چلی گئی ہے فوت ہو گئی ہے تواڈی بیٹی میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں میرے پیغمبر رون لگ پے اور رو کے میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے دلونی علی قبریاں مینوں رقیہ دی قبر تے لے جاؤ میرے پیغمبر سیدہ رقیہ رضی اللہ تعالی دی قبر تے پہنچے میرے پیغمبر دیاں اکھاں وچ آنسو نے سیدنا حضرت عثمان دیاں اکھاں اشک بار نے میرے پیغمبر نے حضرت عثمان نو دلاسا دیتا فرمایا عثمان گھبرانا محبوبہ غم ہے بڑا رقیہ دے جاندا لیکن دوجا غم میں بے ہن میرا تواڈا رشتہ مک گیا میرا تواڈا ناتا مک گیا میرا تواڈا تعلق مک گیا اے جڑا اللہ پاک نے دامادی دا رشتہ مینوں دتا سی او ختم ہو گیا ہے میرے پیغمبر نے فرمایا عثمان گھبرانا عثمان پریشان نہ ہو میں تینوں اپنی دوسری بیٹی سیدہ ام کلثوم دا نکاح دے دیواں گا تو سیدہ ام کلثوم دا نکاح میرے پیغمبر نے حضرت عثمان رضی اللہ تعالی کر دیتا کلثوم کا معنی بارونق چہرے والی سیدہ ام کلثوم دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی دے نال ہو گیا سیدہ ام کلثوم بھی زیادہ دیر تک زندہ نہ رہیاں دنیا تو چلیاں گئیاں سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی پھر روندے پینے میرے پیغمبر نے حضرت عثمان دی عظمت دے اندر تاریخی جملے ارشاد فرمائے فرمایا میری عثمان ہن بیٹی کوئی نہیں میری کل موجود اگر ہور بھی بیٹی ہوندی تے میں او بھی تیرے نکاح وچ دے دیندا حضرات عظیمکار مورخین لکھتے ہیں سیرت نگار لکھتے ہیں اللہ دی زمین تے حضرت عثمان صرف ایکو ایسے شخص نے جنہاں نو اللہ پاک نے کیسا اعزاز دیتا ہے جڑا پوری انسانیت وچ کسے کول کوئی نہیں اعزاز اللہ نے صرف سیدنا عثمان نو دیتا ہے کیڑا اعزاز ہے کسے نبی دیاں دو بیٹیاں یک باپ دیگرے اگر کسے بندے دے نکاح اندر نے تو سیدنا حضرت عثمان دے نکاح اندر نے اے اعزاز اللہ پاک نے پوری دنیا دے وچ اگر عطا فرمایا ہے تے صرف حضرت عثمان نو عطا فرمایا ہے پوری انسانیت میں یہ اعزاز صرف ایک انسان کے پاس ہے جس کا نام ہے سیدنا حضرت عثمان گج کے کہو رضی اللہ تعالی اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی کتنے بڑے عذاب دے مالک نے ذوالنورین ذوالنورین اللہ اکھیاں دا تارا ہے نالے دل دا سہارا ہے جیدہ نوری حیا کر دل عثمان پیارا ہے اور جیدہ نوری حیا کر دل عثمان پیارا ہے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا ہم زلفی علی دائیں داماد نبی دائیں ہم زلفی علی دائیں داماد نبی دائیں جیدہ اج بھی مدینے بچ موجود چبارا ہے جیدہ اج بھی مدینے
مدینے بچ میں آپ ایک کے آیا جدا اج بھی مدینے بچ موجود چبارا ہے اکھیاں دا اتارا ہے نالے دل دا سہارا ہے جدا نوری حیا کر دین عثمان پیارا ہے اللہ اللہ میں قربان جاما خالق کائنات دا قرآن فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا اللہ اللہ نے قرب یہ پہلا اعداد تے آپ دا دوسرا اعداد کیا ہے آپ ذوالحجرتین نے ذوالحجرتین دا کی معنی آپ نے دو ہجرتاں کیتیاں ایک ہجرت حبشہ ایک ہجرت مدینہ مٹھی بار مسلمان نے مکہ پاک اندر تے مکے والیاں دے ظلم دن بدن بڑھدے چلے جا رہے مسلمان میرے پیغمبر دے کول آئے عرض کر دینے سونیاں اجازت ارشاد اجازت دیو نا اسی مکہ چھڑ کے تے جا رہے ہیں بج دی اندر جدو حالات دے ترو جان گے دیا جاوان گے میرے پیغمبر نے اجازت دے دیتی انہ ہجرت کرن والے اب دے اندر سیدنا حضرت عثمان اور آپ دی زوجہ محترمہ سیدہ رقیہ موجود نے میرے پیغمبر جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ دے کول بیٹھے نے حضرت ابوبکر صدیق دی بیٹی سیدہ اسماء بنت ابی بکر آئیاں آکرد کر دیاں نے محبوبہ میں اپنی آنکھن بے کے آئیاں حضرت عثمان تے انہاں دی بیوی تے تواڈی بیٹے مکہ چھڑ کے جا رہے نے مکہ چھڑ کے ہجرت کر کے جا رہے نے میرے پیغمبر دی آنکھاں میں آنسو آ گئے میرے پیغمبر نے رو کے فرمایا ابو بکر سیدنا حضرت ابراہیم علیہ السلام تو نہ دی زوجہ تے سیدنا حضرت لوط علیہ السلام تو نہ دی زوجہ تو بعد اللہ دی زمین تے اگر کسے جوڑے نے ہجرت کی تیئے تے اس جوڑے دا نام عثمان تے انہ دی زوجہ میری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ نے قربان جاما پھر ان دوما نے ہجرت پھر جناب مدینے دی بڑی ہجرت بھی کیتے یارو ہجرت کڈا بڑا یہ کوئی چھوٹی گل نہیں ہجرت کرنا کڈا بڑا ثواب ہے کتنا بڑا جرے میرے آقا فرماتے نے انہا لہجرتا تحتیم ما کانا قبلا جڑا بندہ ہجرت کر لیندہ ہے اللہ دے رستے دی اندر اللہ پاک کو دی زندگی دے پچھلے سارے گناہوں معاف کر چھڑ دائے ساریاں غلطیاں اللہ پاک کو دیاں معاف کر دائے اتنا بڑا عجر ہجرت کرنا ہجرت میرے پیغمبر دے صاحب اوہ آج تے کوئی گانے نہیں چھڑ دا آج تے کوئی فلمہ نہیں چھڑ دا آج تے کوئی جناب چرس دی پری سگٹ نہیں چھڑ دا آج تے کوئی حکا نہیں چھڑ دا آج تے کوئی جناب سود نہیں چھڑ دا میں قربان داما جنہ کملی والے دے مگر لگ کے اپنا وطن بھی چھڑیا اپنا گھر بھی چھڑیا اپنا ٹوٹل سرمایہ میرے پیغمبر تو قربان کر دیتا کنے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ انہیں میرے پیغمبر دے صحابہ جنہ سب کچھ پیغمبر تو لٹایا جنہ سب کچھ اللہ دے پیغمبر تو قربان کیتا محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ محمد آجرہ ہاں لفظ ہے نا ہاں اس ساڑھے ادھر جانگلی لوگ اونا دی بولیے او کہندے اندھنے آیا ہاں گیا ہاں کیتا ہاں کھادا ہاں پیتا ہاں اے بڑا مزیدار لفظ ہے تو میں کہنا تسی بھی میرے نال مل کے پڑھو گے نا تو انہوں بھی سواد آئے گا محمد تسی پڑھو نہ پڑھو محمدی صاحب تے پڑھن گے نا انشاءاللہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ بول دے نہیں
لگدا عبدل غنی دے پاوے واہ ہی کھا لینے تسی اے نہیں اب دو جڑے غنی دے پاوے انہاں دی گل کر رہے ہیں اے تے عالم دین اللہ پاک نے دی عزت نظر کر فرمایا بولو تھوڑا جا محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ آیا اے کوئی نہیں بول دے محمد تن مسئلہ کی یار کہاں نہیں بول دے اب میں جمعرات تل دن کدی جلسہ نہیں کردا میں تہاڈی خاطر بیٹھا ہے کی کہہ رہے سن سفر کیتا میں کلا سفر نہیں کیتا میں صبر بھی کیتا میں کدو دایا بیٹھا تو پھر نہیں بول محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ ہون بولے محمد دل خود انشاءاللہ سکون آئے گا قرار آئے گا محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ جنہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ آمنا بصدقنا کہا فرمان نبوی تے جنہ سب کچھ خدا دے نا تو لٹوایا صحابہ اللہ اللہ غلط کے دل جڑ کے دل رسول اللہ بے سایا محمد مصطفیٰ دے نور دا سایا صحابہ محمد مصطفیٰ دے نور دا سایا صحابہ اللہ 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 صداقت دا نور عدالت دا نور حیاب دا نور سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ذوالحجرتین اور آپ دی تیسری خوبی کیے حضرت دی وقار اللہ پاک نے آپنو جناب آپنو اللہ پاک نے سخیاں دا پیشوا بنایا کلا سخی نہیں بنایا بلکہ سخیاں بات مثال بنایا اتنی سخاوت کو کاری نہیں سکتا جنی سخاوت سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے کی تھی اللہ اللہ نے قربان داما مدینہ پاک اندر نبی پاک تشریف لے کے آئے اللہ پانی دا انتظام کوئی نہیں مٹھے پانی دا ایکو کنواں وہ بھی ایک یہودی دے قبضے دے اندر وہ پانی مول بیچ دا ہے پیسے نل پانی دن دا ہے نبی پاک نے فرمایا کیڑا بندہ ہے جڑا کنواں خریدے اللہ درستی اندر وقف کرے اللہ پاک انہوں جنت عطا کرے گا میں دعا کرنا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے یہودی دے کول چلے گئے تسی گجرا والے دے لوگ بھی بڑے کاروباری جے ادھر دیکھو نا میرے عثمان نے کڈا سونا طریقہ اپنایا ہے آپ فرماتے ہیں یہودی آ ایک کنواں بیچنا ہی وہ کہندا نہیں میں نہیں بیچنا فرمایا چلیں جے کر سارا نہیں بیچنا تے ادھا بیچ دے وہ کہندا کنواں پلا کیویں ادھا ہو سکدا ہے فرمایا میں تینوں طریقہ دسنا وا تو جو پانی مول بیچنا ہے اس کنویں دے پیسے لا منہ منگی قیمت مانگ جنی قیمت تو لائیں گا ادھی قیمت میں ادا کر دیواں گا جدو ادھی قیمت میں ادا کر دیواں گا ادھا کنواں تیرا ہو گیا ادھا کنواں میرا ہو گیا ایک دن تیرا کنواں ایک دن میرا کنواں ایک دن تو بیچ لیں ایک دن میں بیچ لانگا انہیں آکھا بالکل ٹھیک ہے آتے موجہ پہیاں لگ دیاں نے کنواں بھی بچ جائے گا پیسے بھی آ جان گے انہیں اپنے والوں آکھا میں بڑا سیانا ماں اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ ادھے کنویں دی قیمت ادا کر دیتے فرمایا ہن ادھا تیرا ہو گیا ادھا میرا ہو گیا انہیں آکھا جی بالکل ٹھیک ہے ایک دنوں دی واری آئی انہیں جناب پانی مول بیچیا لوکانوں اگلے دن جناب عثمان دی واری آئی فرمایا 1 روپیہ نہیں لینا سارے بھر لو فری بھر لو اپنے بھی لے جاؤ بیگانے بھی لے جاؤ ہن جنہاں نوں مفت لبدا ہووے انہاں مول کتوں لینا ہے اپنے بھی بھر کے لے گئے یہودی بھی لے گئے عیسائی بھی لے گئے انہاں اج دا بھی بھر لیا تے کل دا بھی بھر لیا اگلا دن یہودی دا آیا تے یہودی ویلا بیٹھا مکھیاں مارے پیا وہی پانی لینی نہ آوے کوئی ملک نے لینا سی 1-2 دفعہ انج دی ٹکور ہوئی نا تے سیدنا حضرت عثمان دے گھر گیا پہلے حضرت عثمان گئے سن ہن او گھر گیا ہے سیاست نوں کہندے نے بزنس نوں کہندے نے کاروبار نوں کہندے نے کسے نال ملنا برتنے نوں کہندے نے اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے کول آیا کہندا عثمان میں اگلا ابدا بھی بیچنا چاہنا وا
फरमाया अगे कीमत तेरी मर्जी दी हण कीमत मेरी मर्जी दी। अल्लाह ने आख्या जिवें कहंदे मैं करन तैयार हां। जेड़े को 4 दने दे के हजरत उस्मान ने तूरा फूमा अल्लाह पाक दे रस्ते अंदर वकफ कीता ओदे विचों पानी दंज करके प्याला भरिया मेरे पैगंबर दी खिदमत अंदर लेके हाज़र हो गए। मुंह महबूबा आए उस कुम्मे दे विचों मैं पानी तुहाडे लेके आंदा है ऐ नोश फरमाओ ना। मेरे पैगंबर ने हाथ अगे कीते हजरत उस्मान ने प्याला पीछे कीता। महबूब अज मेरा दिल होर विजिया करदा है पर मैं की दिल करदा है सोहणिया दिल करदा है हाथ मेरे होण ते होठ तुहाडे कोल पर मैं कोई गल नहीं। उस्मान मेरे पैगंबर ने प्याला नेड़े कर दिता नबी पाक ने पानी पी लिया। पानी पीने तो बाद नबी पाक ने फरमाया उस्मान मैं तेरा बदला जल्दी उतार देवांगा। सोहणिया कादा बदला? फरमाया अज हाथ तेरे सन होठ मेरे सन अल्लाह बड़ी जल्दी वक्त लेके आएगा। हाथ मेरे खोणगे होठ तेरे खोणगे ते प्याला हौज़े कौसर दा होएगा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा प्याला उसे कौसर दा होएगा। अल्लाह गज़वाए तबूक दा मौका आया। बंदे को पैसे होना बड़ी गल नहीं अल्लाह दे रस्ते च खर्च करना बड़ी गल है। इत्थे बड़े बड़े मालदार पै ने बड़े बड़े पैसे वाले पै ने असी सारा साल अल्लाह पाक दे रस्ते च खर्च करन ते जुमे पढ़ाइए अल्लाह दे रस्ते च खर्च करन दा आ फायदा जे आ फायदा जे आ फायदा जे ते जिद्दन जुमे विच फंड मंग लईए ना ते बंदे इंज नादा अख तां करके इंज वेचदे ने जिवें असीं इन्हां दे दोवें गुरदे ही मंग ले आउंदे ने भी दोवें गुरदे ही कढ इंज बंदे वेखदे ने। ऐ पैसे होना वड्डी गल नहीं वड्डी गल है भी अल्लाह दे रस्ते च खर्च करन दा जिगरा होवे। ए जिगरा जनाब उस्मान कोले अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। गज़वाए तबूक दा मौका आया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया आका फरमाते ने दूर दी जंग है बड़ा लंबा पैंडा करना तबूक जाना है फंड दी लोड़ जी अल्लाह दे रस्ते दे अंदर फंड खर्च करो। सैयदना हज़रत उस्मान खड़े हो गए महबूबा एक 100 ऊंट गले समेत जाबिरा समेत मैं देंगा। उस्मान अल्लाह तेरा भला करे बैठ जा। हज़रत उस्मान बैठ गए लेकिन चंदे दी होर लोड़ ते मेरे पैगंबर ने जो दोबारा ऐलान किया हज़रत उस्मान फिर खड़े हो गए ते फिर जनाब हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला करदे ने महबूबा एक 100 ऊंट मैं और देंगा नाल गले दा लद्दे आया साधु समान समेत। फिर मैं उस्मान अल्लाह तेरा भला करे लेकिन घोर जरूरत है। सैयदना हज़रत उस्मान दोबारा फिर खड़े हो गए महबूबा एक 100 ऊंट मैं और देंगा। अल्लाह लदरा साहब करो खा 300 ऊंट किन्ने दे बन जाते ने हज़रत दी वकार 300 ऊंट जनाब उस्मान ने गज़वा तबूक अंदर दे दिते। मेरे पैगंबर ने फरमाया नहीं नहीं अजे होर लोड़ है अजे होर लोड़ है ना। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। ते सैयदना हज़रत उस्मान खड़े होके अपने घर चले गए तशरीफ लै गए घर ते थोड़ी देर तो बाद घरों वापस आए ते आपने जनाब बड़ी बड़ी थैली भरी हुई है दिनारां दे। एक रवायत अंदर आंदा है आपने थैली भरी हुई थरी इंज बोलो इंज थैली जनाब हज़रत उस्मान ने इंज करके ना इंज थैली जनाब हज़रत उस्मान ने बनाई हुई इंज जनाब मेरा ते बटुआ भी निक्का जिहा है भी हौला जिहा है इंज करके जनाब उस्मान ने इंज करके ना एक रवायत अंदर आंदा है हज़रत उस्मान ने इंज करके थैली भर ली पूरी थैली ते भर के दिनारां दी इंज लै करके आ मेरे पैगंबर दी खिदमत दे अंदर ते लिया के मेरे पैगंबर ने इंज करके पकड़ा दी दिनारां दी थैली। एक रवायत अंदर इंज आंदा है ते दूसरी रवायत अंदर इंज आंदा है हज़रत उस्मान ने झोली भरी हुई है दिनारां दी पूरी झोली भरी हुई है इंज करके उधर मो दिनार दी पूरी झोली मेरे पैगंबर दे दामन ते अंदर आके उल्टा दित्ती है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने सैयदना हज़रत उस्मान दी थैली इंज करके पोटड़ी अपने हाथ अंदर पकड़ी है। हदीस पाक अंदर आंदा है मेरे पैगंबर इंज करके उन्होंने सुट देने इंज मेरे नबी इंज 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 करते हैं नाले फरमाते ने माजर्रा उस्मान
ما عمل بعد اليوم میں غور کیتا انج کرم دا کی معنی انج سٹن دا کی معنی جڑی مینوں گل سمجھ آئیے وہ اے سمجھ آئیے کئی کالے لوگ کہندے نے کئی بڑے گلاں کردے نے عثمان نے کی کیتا بدر وچ بھی نہیں سی فلاں جگہ تے بھی نہیں سی عثمان جمتی کیویں ہو گیا میرے پیغمبر انج کر کے تھیلی نو سٹ دینے نالے فرماندے نے عثمان نو کہن والے ہو عثمان نے کیتا کیے آ ویکھو عثمان دا کم آ ویکھو عثمان دا سرمایہ ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان نے اے کر کے بکھایا کہ میں نبی گواہی دینا آج تو بعد ثبوت نال میری گواہی سن لو عثمان اگر مرد دم تک کوئی عمل بھی نہ کرے اللہ پاک نے دیتے جنتوں واجب کر چھڑیا ہے عثمان پوچھنے والوں عثمان نے کیا کیا ہے یہ ثبوت ہے عثمان کی کمائی کا عثمان نے وہ کیا جو تم میں سے کوئی بھی نہیں کر سکتا اللہ میں قربان جاما رتبہ خدا بدایا سبحان اللہ ہر رتبہ خدا بدایا عثمان باقیادہ رتبہ خدا بدایا عثمان باقیادہ عرش پریت چرچا سخیاں دے پیشوادہ رتبہ خدا بدایا عثمان باقیادہ اللہ اللہ نے قربان داما صلح حدیبیہ دا موقع آیا ہے میرے پیغمبر نے جناب عثمان نو سفیر بنا کے بھیجیا ہے عثمان جاؤ نا مکے والیاں نو دسو نا اسی لڑن نہیں آئے اسی عمرہ کرنواتے آئے ہیں سیدنا حضرت عثمان گئے دولت مند بندے امیر بندے بزنس مین بندے تے مکے والیاں اگے پیچھے پھر دینے اگے پیچھے پھر دینے عثمان دے عثمان تیرے واسطے بیت اللہ دا دروازہ کھولنے آ تیرے واسطے صفا مروا دے دروازے کھولنے آ تیرے واسطے چاہے زمزم کھولنے آ پانی پی رج رج کے طواف کر رج رج کے صفا مروا دی صحیح کر رج رج کے تو کر سکنا ہے طواف تیرا نبی نہیں کر سکتا تو پانی زمزم دا پی سکنا ہے تیرا نبی نہیں پی سکتا تو صفا مروا دی صحیح کر سکنا ہے تیرا نبی نہیں کر سکتا تے میرے عثمان نے کی جواب دیتا سرکار جے نہ خوسن میں نہ طواف کر سا محبوب نال جیسا محبوب نال مرسا دیکھو پیارے دے دل دے اندر کتنا قدر ہے مصطفیٰ دا رتبہ خدا بدایا عثمان باقیادہ اللہ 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 میری اور تزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجارہ فعلم ما فی قلوبهم فأنزل السکینة علیہم وأصابهم فتحا قریبا وفا کا اور سخیوں کا پیشوا عثمان یہ تیسری صفت ہے کہ سیدنا حضرت عثمان دی چوتھی صفت کیے آپ پیکر شرم و حیا نے اللہ پاک نے آپ نو حیا دا پیکر بنایا حیا والا بنایا اللہ اللہ میں عثمان جناب عثمان دی سیرت سن والے جوانوں تسی بھی حیا دار بن جاؤ پردے دے اندر سن والیوں میریوں بہنوں جناب عثمان دی سیرت تسی بھی حیا دار بن جاؤ جڑا لڑکا حیا دار ہوئے گا وہ اکھاں چک چک کے غیراں دیاں لڑکیاں تی عورتاں وال نہیں ویکھے گا جڑی بہنا حیا دار ہوئے گی وہ کدی اکھاں چک چک کے غیر مرماں وال نہیں ویکھے گی حیا دار بن جاؤ نا سیدنا حضرت عثمان نبی پاک علیہ السلام تشریف فرمانے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ کا گھر ہے حضرت ابوبکر صدیق آئے میرے پیغمبر چادر پہن کے بیٹھے نے آپ دی ران مبارک تو کپڑا ہٹیا ہے حضرت
حضرت ابوبکر آئے نبی پاک بیٹھے رہے، حضرت عمر آئے نبی پاک بیٹھے رہے، سیدنا حضرت عثمان آئے آپ نے جلدی جلدی رانو تے کپڑا پا لیا۔ تو جدو سارے چلے گئے نا تو سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ایک گل نوٹ پہیاں کر دیا تھا، ماں عائشہ ایک گل نوٹ، ماں عائشہ ذہین ماں عائشہ سیدہ عائشہ کر دیا نے سونیا میں ایک گل توڑے کڑ پوچھنا چاہنی ہوں، پھر میں پوچھا عائش کی گل ہے محبوبہ تاڑی ران مبارک تو کپڑا ٹے آیا تے وکر صدیق آئے میرے بابا تسی ہمیں بیٹھے رہے، سیدنا حضرت عثمان آئے عمر آئے تسی ہمیں بیٹھے رہے، تو جدو سیدنا حضرت عثمان آئے نا تو چھتی چھتی اپنی رانوں تے کپڑا پا لیا بجا کیے، تے میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے عائشہ میں دا کیوں نہ خیا کران جے دارشاں دے فرشتے بھی حیا کر دے رہے، آسمان دے فرشتے بھی جدا حیا کر دے رہے، میں دا کیوں نہ حیا کران، عثمان حیا دار عثمان غیرت مند عثمان شرم تے برم والے عثمان، آؤ میرے بھائیو حیا دار بن جاؤ، آؤ نوجوانوں حیا دار بن جاؤ، آؤ میریو بہنوں حیا دار بن جاؤ، اللہ نے قربان جاما۔ یہ ہوگی چوتھی صفت تے پنجویں صفت جناب عثمان دی کیے، آپ پہ کریں صبر و رضا نے، آپ پہ کریں صبر و رضا نے، آپ نے صبر دیاں حداں بنا دیتیاں، صبر دیاں مثالاں قائم کر دیتیاں، اور یارے کو تھوڑا صبر ہے، اور جڑا کمہ جناب عثمان نے آپ خرید آئے اللہ درستے وچ وقف کیتا ہے، آج اسے کمے دا پانی عثمان اتے بند کر دیتا گیا ہے، یارے کو تھوڑا صبر ہے، اور جس مسجد نبی دی جگہ جناب عثمان رضی اللہ تعالیٰ خرید کے لے کے دیتی ہے، آج اسے مسجد وچ نماز پڑھام دی آپ نو اجازت نہیں ہے، لیکن میرے عثمان پھر بھی صبر کر دینے، او کائنات دے لوگوں تھوڑا صبر ہے، کئیاں دنوں تو کھانا تے پانی آپ تک نہیں پہنچایا جا رہا، لیکن عثمان پھر بھی صبر کر دینے۔ ایک پوچھن والے نے پوچھیا عثمان جی تسی جناب کئیاں دنوں تو پیاسے ہو، کئیاں دنوں تو بھوک لگ دی ہے کی کر دے ہو؟ فرمایا میں روزہ رکھ لینا وا، صبح جدوں میں فجر تو پہلا روزے دی نیت کر لینا وا، پھر اے دے وچ گزارا کرنا وا، تے جدوں مینوں بھوک تے پیاس لگدی ہے میں قرآن پڑھ لینا، اللہ بھوک تے پیاس دور کر چھڑدا قرآن روح دی غذا کنے دسیا ہے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے دسیا ہے، اللہ نے قربان جاواں انہاں محاصرے دے دناں دے اندر ایک دن سیدنا حضرت عثمان اپنے مقام دی چھت تے چڑھ گئے، آپ نے ایک خطبہ ارشاد فرمایا اور باغیاں نو مخاطب کر کے فرمایا اوے باغیوں میں نے ایک گل تے دسونا اے جڑا کنواں مدینے دے اندر کنے خریدیا ہے، کیا میں نے خرید کر کے وقف کیتا؟ کیا نبی پاک نے نہیں سی فرمایا جڑا کنواں خرید کے دے گا اللہ نو جنت دے گا؟ کیا میں مسجد نبی دی جگہ خرید کر کے نہیں دیتی؟ جے بالکل تسی دیتی ہو، اور میں کہ نبی پاک نے فرمایا جڑا جگہ دے گا اللہ پاک انہوں جنت عطا کرے گا۔ اپنے سارے فضائل و مناقب آپ نے ذکر فرمائے، فرمایا کہ صلح حدیبیہ دے موقع تے جدوں میری جناب شہادت دی خبر پہنچ گئی جھوٹی کہ نبی پاک نے میرے خون دا بدلہ لین تے بیعت کیتی ہے کہ نہیں کیتی؟ جنہوں اللہ پاک دی طرف بیعت رضوان دا نام دیتا گیا، جی بالکل تسی کیتی ہے، آپ نے ساری گلاں بیان فرمائیاں، لیکن لوگوں جدو دل سخت ہو جانا پھر دلاں تے کوئی شے بھی اثر نہیں کر دے۔ کئیاں بندیاں نو تسی نہیں ویکھیا سارا رمضان تراویحاں وچ قرآن سنن گے، گانا پھر بھی نہیں چھڈن گے، سارے جمعے پڑھن گے، بدکاری پھر بھی نہیں چھڈن گے، نمازاں پڑھن گے، شراب نوشی پھر بھی نہیں چھڈن گے۔ اللہ کو دعا کریا کر دل سخت نہ ہو جائے، جدو دل سخت ہو جاندے نے پھر بڑیاں بڑیاں نصیحتاں بھی بندے دے دل تے اثر نہیں کر دیاں۔ انہاں بدبختاں دے دل سخت ہو گئے، انہاں دے دلاں تے میرے عثمان دی کسے تقریر دا کوئی اثر نہ آیا۔ سیدنا حضرت علی المرتضیٰ نو پتہ لگا، آپ تشریف لے کر کے آئے اور پانی لے کر کے آئے، آپ جناب انہاں باغیاں دے نال آپ نے جناب پورے طریقے دے نال جناب لڑ کے پانی آپ تک پہنچایا، اور سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ ملے، فرماتے ہیں امیر المومنین جی میں تواڈے اگے تین گلاں رکھنا وا، تیناں تو کسی اس گل تے عمل کر لو نا۔ پہلی گل اے تسی خلافت چھڑ دیو، خلافت ختم کر دیو۔ سیدنا
सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला फरमाते ने अली जी मैनू को खिलाफत का शौक कोई नहीं, लेकिन नबी पाक ने मैनू फरमाया सी उस्मान अल्लाह पाक तेनू एक कमीज पहनाएगा, लोग उतारना चाहेंगे पर तू कमीज ना उतारी। अली जी मैं समझना वा इस कमीज तो मुराद खिलाफत की कमीज है, लिहाजा मैं कमीज नहीं उतार सकता। अच्छा फिर दूसरा ऑप्शन तुहाडे कोल मौजूद है, मैं तुहाडे वास्ते एक तेज तरीन घोड़े का इंतजाम करना, तुहानू गार्ड देना, सिक्योरिटी देना, तुहानू मक्के दियां मदीने दियां आदतां चों पार कढने आ, तुसी शाम अंदर चले जाओ। सैयदना हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला दे कोल उत्थे हालात बेहतर ने, उत्थे कोई बागी कुछ नहीं कर सकता। ते सैयदना हज़रत उस्मान रो पे फरमाते ने प्यारे अलीउल मुर्तदा जी मेरे कोलों नबी दियां गलियां दी जुदाई बर्दाश्त नहीं की जाती, मेरा दिल नहीं करता मैं मदीना छड़ करके जावा, दिल करता है मदीने विच रवा, मदीने विच दुनिया तो चला जावा, मदीना मेरे कोलों नहीं छड़िया जा सकता। अच्छा दूसरा ऑप्शन भी नहीं, फिर आखिरी ऑप्शन मौजूद है, सानू जंग की इजाजत दो क्योंकि तुसी अमीरुल मोमिनीन जे, हुक्म आपके हाथ में, आपके हुक्म के बगैर कोई काम नहीं किया जा सकता, आप हमें हुक्म दें हम जंग करेंगे, किताल करेंगे, लड़ाई करेंगे मदीने के अंदर। मदीने में ये बागियों की तादाद इतनी ज्यादा नहीं है, ये हमसे ताकतवर नहीं है, अगर हमें जिहाद की इजाजत मिल जाए हम इनको एक दिन में खत्म कर सकते हैं। तो सैयदना हज़रत उस्मान गनी अमीरुल मोमिनीन ने कितना प्यारा जवाब दिता है, फरमाया अली जी जिवें मैं नबी दियां गलियां दी जुदाई पसंद नहीं करदा, एवें मैं नबी पाक दियां गलियां विच लड़ाई भी पसंद नहीं करदा। मैं नहीं चाहता मेरी वजह तो मदीने विच खून बहे, मैं नहीं चाहता मेरी वजह तो मेरे पैगंबर दे पाक शहर के अंदर तलवारां निकलन, मैं नहीं चाहता मेरी वजह तो जंग होए मदीने के अंदर, मैं पसंद नहीं करदा। वाह उस्मान तेरे सबर तो सदके जावा, वाह उस्मान तेरे तहम्मुल तो सदके जावा, वाह उस्मान तेरी अदमत नु सलाम है। मैं कट सकना लेकिन नबी पाक दियां गलियां दामन मैं खराब नहीं कर सकता। सैयदना हज़रत अलीउल मुर्तदा वापस आ गए, चलदियां चलदियां 18 ज़ुल्हज दा दिन आ गया। सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला नमाज़े फजर अदा फरमाई, ख्वाब आया, ख्वाब अंदर नबी पाक अलैहिस्सलाम दी ज़ियारत हुई। नबी पाक ने फरमाया उस्मान हो सकदा है अज दी अफ्तारी तुहाडी साडे नाल हो जाए, हो सकदा अज तुहाडी ज़ियाफत असीं कर लईए। ख्वाब तो बेदार होए ना, आप दे चेहरे ते मुस्कुराहट है, अपनी ज़ौजा मोहतरमा नूं ख्वाब सुनाया, फरमाया लगदा है महबूब नाल मिलन दा वक्त करीब आ गया है, लगदा है दुनिया तो जान दा वेला करीब आ गया है, लगदा है जामे शहादत नोश करम दा वक्त करीब आ गया है। आपने कुरान पाक नूं पकड़िया, अल्लाह पाक दी पाक किताब कुरान पाक दे तिलावत शुरू कर दी। आपने शुरू तो कुरान शुरू कर दिता है, अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फीहि हुदल लिल मुत्तक़ीन। सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला कुरान पढ़ते चले जा रहे, कुरान पढ़ते चले जा रहे। सैयदना हज़रत उस्मान की सीरत सुनते हो, कुरान फिर भी नहीं पढ़ते हो। और नौजवानों उस्मान की शहादत के स्टेटस लगाते हो, कुरान फिर भी नहीं पढ़ते हो। इश्तिहार छुपा के ते कॉन्फ्रेंस करवाते हो, कुरान फिर भी नहीं पढ़ते हो। दीवारां ते बड़े बड़े फ्लैक्स जनाब उस्मान की शहादत के बारे लगाते हो, कुरान की तिलावत फिर भी नहीं करते हो। हज़रत उस्मान की शहादत के दिन पर तातील और छुट्टी करवाने के एहतजाज करते हो, कुरान फिर भी नहीं पढ़ते हो। उस्मान का पैगाम कुरान है, उस्मान कुरान का पैगाम देकर गए। कुरान पढ़िए हर हालत में, कुरान की तिलावत कीजिए हर हालत में। कुरान को अपना बेली बना लो, कुरान को अपना दोस्त बना लो, कुरान को अपने सफर का साथी बना लो, कुरान को अपने अदर का साथी बना लो, कुरान को अपने खलवत का साथी बना लो, कुरान को अपनी जलवत का साथी बना लो। पढ़ो कुरान, पढ़ो कुरान। सैयदना हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला कुरान पढ़न लग पे, पढ़ी जा रहे, तिलावत की जा रहे। उधर बागियां ने दीवारां क्रॉस कीतियां, अंदर दाखिल हुए,
گھر کے اندر موجود افراد نو مارنا شروع کر دیتا اس کمرے دا رخ کیتا ہے جس کمرے کے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ موجود نے ایک باغی بدبخت اگے بڑھے آئے انہیں اگے بڑھ کے تلوار جناب عثمان رضی اللہ تعالیٰ مارنا چاہیے آپ دی زوجہ محترمہ سیدہ نائلہ جو حضرت امیر معاویہ دی بہن ہے ہاتھ اگے کیتا ہے تے تین انگلیاں اپنیاں کٹ گئیاں نے تین انگلیاں نو کراس کر کے اے تلوار میرے پیارے عثمان دی گردن تک پہنچے آپ دی زبان جو قرآن پڑھ دے پہچان اللہ اللہ میں قربان جاواں اے جملے قرآن دے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ صِبْغَةَ اللَّهِ وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغَةً وَنَحْنُ لَهُ عَابِدُونَ كُلَّ تُحَاجُّونَنَا فِي اللَّهِ وَهُوَ رَبُّنَا وَرَبُّكُمْ وَلَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ سیدنا حضرت عثمان قرآن پڑھ دیا شہادت پائی اللہ دے قرآن دی تلاوت کر دیا دنیا تو گئے اور لوگوں کسے دی شہادت دی گواہی میدان بدر چوں آئے گی کسے دی گواہی ادوی چوں آئے گی عثمان دی گواہی رب دا قرآن دے گا رب دا قرآن دے گا اللہ اللہ عثمان تیرے برگا مظلوم اور کوئی نہیں عثمان تیرے برگا مظلوم اور کوئی نہیں کئیاں دناں دا پیاسا کئیاں دناں دا پیاسا مغموم اور کوئی نہیں ملیا نہ گردہ پانی کتنا ظلم ہے انتہا دا رتبہ خدا ودایا عثمان باقیادا عرش بریت چرچا سخیاں دے پیشوادا رتبہ خدا ودایا عثمان باقیادا قال اللہ تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا جتھے لیٹے نے جناب عثمان اللہ پاک انہاں دی قبر تے قرورہ رحمتان دا نزول فرمائے اور سانو نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.